بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ تہانوں پتہ ہے کہ اج ماشاءاللہ 26 تاریخ ہے اور ہفتے دا دن ہے۔ منڈی آئے ہاں تے پتہ کرنے آں سودیاں دا کہ سودیاں دا کی ریٹ ہے۔ انشاءاللہ تسی ذرا ساڈے نال نال رہیا کرو، مہربانی کیتی کرو تے لائک سبسکرائب ضرور کر دتا کرو۔ ویڈیو اچھی لگی تے اگے شیئر وی کر دتی کرو۔ تے کوشش ایہہ ہوندی کہ روزانہ دی بنیاد تے اسی تہانوں جیہڑا نا ریٹ دئی دا، منڈی دا کی حالات چل رہیا اس ٹائم، ٹھیک ہے نا؟ باقی گاہک تاں نہیں ہے، سبزی وی ٹھیک ہے۔ اج پالک دا جیہڑا ریٹ ہے نا، پالک دا ریٹ 100 روپیہ پے رہی، 100 روپیہ دھڑی پے رہی۔ کل 150 سی، اج 100 روپیہ۔ اچھا، دوسری گل ایہہ کہ سودے ماشاءاللہ اج رعایت ہن، اگے نالوں سودے جیہڑے نا رعایت ہیگے نیں، ٹھیک ہے۔ دیسی نیمبو the rate اسی تہانوں پچھ کے دسنے آں کہ دیسی نیمبو the rate کی۔ لالا، السلام علیکم۔ دیسی نیمبو 1000 روپے کلو نیں، 800 روپے کلو ملدے نیں۔ 800 روپے، یعنی کہ صحیح جینوئن جیہڑا نا، ایندا 800 روپیہ ریٹ ہے، نیمبو the rate ہے۔ ٹھیک ہے نا؟ واہ، مولوی کتھے چڑھیا ہویا اج؟ صاحب، کی ریٹ شیٹ اج؟ ماڑا یار ہے، 200 روپے کلو تے 250 روپے دھڑی۔ اینوں چک لے، اوہ تاں چک لے۔ ادرک کی ریٹ ہے؟ ادرک 350۔ ادرک 350 تے دیسی تھوم؟ دیسی تھوم 150۔ چائنا؟ چائنا 250۔ چائنا 250؟ ہاں جی۔ اج کی دیکھو نا، سبزیاں دے وی ریٹ انشاءاللہ اگے پچھنے آں کہ سبزیاں دا وی ریٹ۔ اچھا، گھیا کی ریٹ ہے؟ گھیا وی دو نمبر ہے نا؟ 250۔ تے ٹینڈے؟ ٹینڈے 800۔ ٹینڈے 800۔ کل ایہہ 1000 روپے سی، اج ایہہ 800 روپے نے ٹینڈے۔ لیکن اگے وی سبزیاں نوں کوشش کریے۔ لالا، بینگن کی ریٹ ہے؟ بھائی، 200 روپے دھڑی۔ بینگن 200 روپے دھڑی۔ کریلا؟ کریلا 250۔ کریلا 250۔ دیکھو، اج تقریباً ساریاں سبزیاں دے جیہڑے نا ہور مزید تھلے ریٹ آئے نیں۔ اگے وی انشاءاللہ کوشش کرنے آں، پچھنے آں۔ السلام علیکم سر، کریلا کی ریٹ ہے؟ کریلا 350۔ 350۔ تے کالے ٹینڈے؟ چنگیاں the rate دسیں۔ ایہہ ماڑے نیں۔ ایہہ تاں ماڑے ہن نا۔ چنگے 1000 روپے۔ چنگے 1000 روپے۔ شملہ 250 ہی ہے تو۔ آ شملہ وی کل ریٹ جیہڑا نا تھلے آیا ہویا۔ گھیا ہے، 200 روپے دھڑی ہے۔ ایہہ تیرا موٹا ہے نا، اچھے والا گھیا تاں اوہ 300 روپے۔ تے جی اصل ہن جیہڑا نا اصل منڈی دے اندر آ گئے آں۔ ایتھے پتہ لگے گا تہانوں کہ اصل ریٹ کی ہیگے نیں، ٹھیک ہے نا؟ دسو کھیرا، دسو سر، کھیرا۔ جی سر۔ کھیرا۔ کھیرا 300 روپے دھڑی۔ کھیرا 300 روپے دھڑی۔ اج کھیرا جیہڑا نا ریٹ ودھیا ہویا کھیرے دا۔ لیکن تے توری؟ توری 600۔ توری 600۔ توری the rate تقریباً 200 روپیہ اج گھٹیا، کل 800 روپیہ سی۔ تے ایہناں کھیرے کی لائے صاحب؟ کھیریاں دی دھڑی۔ 300 دے رہے، 300۔ 300۔ ایہہ لمے بینگن؟ لمے بینگن بھاجی 350، 300 پاء۔ تے ٹینڈیاں؟ ٹینڈیاں جیہڑیاں 300، 250 پاء۔ 300، 250 پاء دیاں گے۔ تے اگے گول بینگن؟ گول بینگن 200، 250۔ لوکی؟ لوکی وی 250، 300، 200 وی پاء۔ تے چنگا جیہڑا گھیا ہے؟ چنگا گھیا 300 ہے، ایہہ والا 250، 300۔ 250، 300۔ دیکھو جی، ریٹ the تہانوں اج دا پتہ لگ رہیا کہ اج the rate we جیہڑا نا بالکل مناسب ریٹ ہے۔ اوئے ہوئے، کیا بات ہے! صحیح کدھروں بئی چن کے کڈھیا ای توں وی، ہیں؟ اٹھدا تاں بھلا نہیں ہیگا۔ جی، ایہہ ہن کالے ٹینڈے، چنگے جیہڑے کالے ٹینڈے نا، ستھرے اوہ ہیگے، برانڈ جنوں کہندے نا، اوہ چیز۔ السلام علیکم۔ اچھا، کی ریٹ ہے تے کالیاں دا کی ریٹ ہے؟ چٹے اج 700 نیں، کالے 800۔ اچھے نیں ہن 800 اس ٹائم۔ ایہہ کالے 800 روپے دھڑی، یعنی کہ 160 روپے، اوہ 140 روپے۔ ایویں ہی نا؟ اج 200 روپے دھڑی دا ریٹ۔ اج سودے پر تھلے نہیں آئے ہوئے؟ ہیں؟ ٹماٹر اوہی تقریباً، ٹماٹر the rate اوہی ٹکیا ہویا ہے، کیونکہ ٹماٹر نہیں مہنگا ہویا، ٹماٹر جیہڑا نا اوہی ریٹ ٹکیا ہویا۔ اگے اج گوبھی دا وی ریٹ جیہڑا ہے نا، اوندا وی فرق ہے، گوبھی دے ریٹ the وی فرق ہے، ٹھیک ہے نا؟ اگے نالوں جیہڑا ہے نا، اج تھوڑی جیہی تھلے آئی ہوئی ہے گوبھی۔ حالانکہ اج ہفتہ سی، اج ہفتے نوں تیزی ہونی سی، لیکن اینا گاہک نہیں ہے جنا کہو نا بھئی گاہک ہے، گاہک نہیں ہے اینا، بس نارمل گاہک جیہڑا ہے نا۔ گاہک نارمل ہیگا۔ اوہدی وجہ ایہہ ہوئی ہے کہ اج ہفتہ سی تے نالے جیہڑیاں نا تاریخاں وی اینڈ دیاں آ گئیاں، پہلے دیاں تاریخاں وی اینڈ دیاں آ گئیاں، اوہدی وجہ نال جیہڑا نا فیر گاہک گھٹ ہیگا۔ کیونکہ پہلیاں پہلیاں تاریخاں تے لوک نکلدے نیں، خرید و فروخت کردے نیں، آندے نیں، سودا لیندے نیں۔ لیکن ہن اینڈ دیاں تاریخاں آ گئیاں تے اینڈ دیاں تاریخاں تے فیر لوک نکلدے نہیں، فیر سودا نہیں لین آندے۔ ایہدا وی پتہ کرنے کہ گوبھی the rate کی ہے۔ بھا اسلم، کی حال ہے؟ ریٹ تاں دسنا چنگی گوبھی دا۔ 5 کلو۔ 500 روپیہ۔ اج چنگی گوبھی دا جیہڑا 500 تے جیہڑی نارمل ہے؟ درمیانی 300۔ درمیانی 300۔ نہیں تاں ایہہ 700، 800 روپے۔ 150۔ ٹھیک ہو گیا جی، چھانٹ جیہڑی نا اوہ 150 روپے۔ اچھا۔ کل جیہڑا گوبھی the rate ہیگا سی نا، 700 توں لے کے 800 تک گوبھی the rate ہیگا سی چنگی گوبھی دا۔ اج 500 ہے، گوبھی تھوڑی تھلے آئی ہے، ٹھیک ہے نا۔ مٹر اوہی جا رہے نیں، 600، 500، 550، مٹراں the rate مختلف جا رہا ہے۔ کریلیاں دا وی تہانوں دسیا، کریلے وی جیہڑے نا، اوہدا وی ریٹ مختلف ہے، کیونکہ کریلے چ کئی کیٹاگریاں نیں۔ تہانوں پتہ کہ بس اوہی گنیاں متھیاں اج کل سبزیاں ہوندیاں نیں، ٹینڈے ہو گئے، دوسرا بینگن ہو گئے، گھیا ہو گیا، ایہو جی، دوسرا بھنڈی ہو گئی۔ بس ہن اوہ گنویاں سبزیاں ہوندیاں، چھ ست سبزیاں ٹوٹل ہوندیاں جیہڑیاں، جنہاں دے ریٹ پچھنے ہوندے۔ کی ریٹ ہے گاجر؟ دیکھو نا، گاجر the rate اج جیہڑا نا 250 روپے آیا، ٹھیک ہے۔ لیکن ایہہ کالیاں مرچاں جیہڑیاں نیں، ایہہ 600 روپے دھڑی جا رہی ہے، ٹھیک ہے نا۔ کیونکہ کجھ سودے ایویں ہوندے نیں کہ پہلے ٹر کے اسی پتہ کر لیندے آں کہ اج the routine کی چلدی پئی ہے، ٹھیک ہے نا۔ اوہدی وجہ نال فیر اسی تہانوں دسنے آں۔ 100 روپے دھڑی گول، 100 دی دھڑی ہے، 100 دی دھڑی ہے، 100 دی دھڑی ہے۔ لالا، بند گوبھی کی ریٹ ہے؟ 100 خالی، 150 والی 100۔ اچھا، 100 روپے دھڑی بئی بند گوبھی۔ تے توڑا کنے دا مل رہیا ہے؟ توڑا سانوں 400 دا آندا ہے۔ آہ خالی چڑھا دئیں یار۔ اڈے دا خرچہ پا کے 500 دا پے جاندا ہے۔ اچھا، بھنڈی the rate پچھی۔ لالا، کی ریٹ بھنڈی؟ 1000 روپے۔ 1000 روپے۔ چاچا، 100 روپے دھڑی گول۔ اس بندے نوں جیہڑا ہے نا، رج کے لائک we کرنا نے، سبسکرائب وی کرنا نے۔ ٹھیک ہے نا؟ ایہہ پیار والے جی ہے، ٹھیک ہے نا؟ تے جیہڑے پیار والے جی ہوندے نا، فیر ایہناں نال فیر اگوں ذرا ہاسا مذاق ساڈا چلدا رہندا ہوندا، کوشش کردے رہی دا۔ ٹھیک ہے نا؟ لالا، کنے دا شاپر ہے توری دا؟ 550۔ 110 روپے کلو پے گئی۔ 110 روپے کلو۔ ایہہ واقعی گل ایویں کہ کل ایہہ 800 روپے سی، اج تھوڑا جیہا تھلے آ گئی ہے۔ اج کوئی 200-250 دا پے گیا فرق، 250 دا سدھا فرق پیا ہے، یعنی کہ تھلے آئی ہے، ٹھیک ہے نا۔ لیکن جیہڑے چنگے سودے ہن، جیہڑے ٹاپ دے سودے نیں، اوہناں دے ریٹ we ذرا ٹاپ they ہن۔ جیہڑے نارمل ہن، اوہناں دے تھوڑا جیہا نارمل ریٹ ہیگے نیں، ٹھیک ہے نا۔ گھیا پچھنے آں، بھا اسلم، گھیا چنگا گھیا کی ریٹ ہے؟ ایہہ ہوندا ہے کہ بار بار سانوں پچھن دا ایہہ ہوندا ہے کہ بار بار اسی پچھنے تاں ہے کہ ہر اک the rate اپنا اپنا ریٹ ہوندا ہے، ٹھیک ہے نا۔ کسے نوں کوئی، جدوں رات نوں ایہہ بولی ہوندی نا، کسے نوں کوئی 10 روپے سستا پے جاندا، کسے نوں مہنگا پے جاندا ایہہ سودا، ٹھیک ہے نا۔ فیر اوہناں صبح اپنی ریٹ حساب کتاب نال جیہڑا نا ریٹ لاونا ہوندا کہ ساڈا جیہڑا نا ریٹ۔ تے انشاءاللہ اگے کوشش ہور وی کرنے آں جا کے سبزیاں the rate ہور وی پچھا جاوے۔ لالا، عربی کی ریٹ ہے؟ نویں کدوں آ رہی؟ قصور کدوں آ رہی قصور؟ اجے 3 مہینے۔ کنے؟ 3 مہینے۔ 3 مہینے؟ او نہیں یار، خدا دا۔ ستویں مہینے آونی ہے۔ کیا کنواں ہے؟ اک چوتھا۔ اچھا۔ چلو، ہو سکدا ہے ایسی غلط ہو جائے۔ اچھا، کہ آلوآں the rate اوہی 200، 250، 200، 250، آلوآں the rate ایہو ہی چلدا پیا۔ ٹھیک ہے نا، جیہڑی چیز the rate ودھے گا، اسی تہانوں دساں گے بھئی ایہہ چیز the rate ودھیا۔ ہیں؟ کی خیال ہے؟ تینوں ہنے نا مرچاں تے لا چھڈاں۔ ماشاءاللہ جی، منا بڑا پیارا ہے، اللہ تعالیٰ رب زندگی دیوے، تندرستی دیوے اوہنوں۔ ٹھیک ہے نا؟ لالا، شملہ کی ریٹ ہے؟ 250 روپے دھڑی۔ اگے کوشش ہور وی کرنے آں کہ ہور کوئی چیز ایسی رہ نہ جاوے۔ اگے اج دھنیے دا وی ریٹ جیہڑا نا، تسی ولاگ بنا لے جاندے ہو تے چاڑھدے نہیں۔ نہیں، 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 چاڑھاں گے یار، چاڑھاں گے انشاءاللہ، کیوں نہیں، تہاڈے نال، تہاڈے نال۔ اچھا، اج دوسری گل ہے کہ جیہڑا نا کھیرا مہنگا ہویا، کھیرا اج 300، کل 250 سی، اج کھیرا 300 روپے۔ ایتھے مطلب چیز ہے نا، مٹر 700 روپے دھڑی ہے، ریٹ ویچن دا کنا دتا؟ 105 روپے۔ سر، ویسے سبزیاں کل دی نسبت نا، نہیں، اج تھوڑیاں سستیاں، کل نالوں اج سستیاں۔ بس اک مٹر جیہڑا نا، اوہدا ریٹ یا کھیرے the rate ہے، باقی بھنڈی the rate we اج تھلے آیا ہویا ہے کل نالوں وی۔ ہاں، ایہہ تے گل ہے، بس ٹھیک ہے، کتے نہ کتے 1000 وی ویچ رہے، کیونکہ بھنڈی دا وی فرق ہوندا ہے، بھنڈی دا وی فرق ہوندا ہے۔ اگے آلوآں the rate we فی الحال اوہی ہے، پیاز the rate اوہی ہے، 150، 200، 150، 200 پیاز the rate we چل رہیا ہے۔ بھنڈی دا وی کل والا ریٹ ہیگا ایویں ہی، بالکل ٹھیک ہے۔ اگے ہور وی سودیاں دا پتہ کریے تے کوئی ہور وی سودے ہین تاں کوشش کردے جانے آں۔ اج گاہک بڑا گھٹ گاہک ہے، بہت گھٹ گاہک ہے، حالانکہ ہفتہ ہونا ہے، ہفتہ ہے، ہفتے والے دن تاں گاہک صحیح نکلا ہونا چاہیے، لیکن نہیں۔ اگے کوئی نویں سبزی انشاءاللہ ہے تے اسی اوہدا پتہ ضرور کراں گے، کیونکہ بس اوہی بار بار اوہی چیزاں ہن۔ اج کل گنویاں ست اٹھ سبزیاں ٹوٹل ہوندیاں نیں۔ اسی کوشش کرنے آں ہور وی کسے چیز دی، اگر کوئی اچھی چیز آندی نا۔ لالا، دھنیا کی ریٹ ہے؟ 400 روپے دھڑی۔ کل ایہو دھنیا 600 روپے دھڑی سی، اج ایہو دھنیا 400 روپے دھڑی۔ ٹھیک ہے نا؟ دھنیے دا وی یعنی کہ تھلے ریٹ آیا ہویا۔ ٹھیک ہے۔ کی تینوں دھپ نہیں لگدی؟ تینوں دھپ نہیں لگدی؟ اک لے لے چھتری توں وی۔ چلو تیرے کول 2 منٹ آ کے بہہ جاواں کراں گے۔ ایہہ گل تاں توں وی نہیں کرنا۔ تہانوں نہیں پاؤنا۔ کیوں، سانوں کیوں نہیں بٹھانا؟ ساڈے نال خاص غصہ ہے؟ مرضی ہے میاں تیری۔ ہور ٹھیک ہے؟ اللہ تعالیٰ۔ آئے، تیرا بھلا ہو جائے۔ ہاں، ٹھیک۔ سنے بندے دی گل ہے؟ بندہ شرارتی لگدا ہے۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ ٹماٹر ویکھ لو، ٹماٹر ویکھو، تہاڈا دل خوش ہو۔ لالا، ریٹ کی ہے؟ ہیں؟ او ریٹ تاں دس دے۔ چل ریٹ دس دے۔ ایدھر میں کر لیا۔ 300 دی دھڑی۔ بندہ بھئی پتہ نہیں اوہنوں کیہڑی مصیبت ہے، اوہ کہندا جی میں تاں نہیں ویڈیو وچ آ سکدا۔ چلو اوہدی مرضی دی گل ہے، لیکن اوہنے ریٹ مینوں ایہہ دسیا کہ 60 روپے کلو، یعنی کہ 300 دی دھڑی۔ اوہدی مرضی دی گل ہے۔ میں کہہ دتا۔